بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین علیہ السلام کشف حسین بظہور حجت الہی ذکر پاک قبول اللہ حضرین دے گناہ بقیت اللہ جلدی ظہور سیرتن صورتن عملاً کردار اس قابل بنا امام دی زیارت مشرف بابے اور اندی مالک زندگی دراز فرما صحت دی دولت عطا فرما واسطی بیمار دی بیماری دا جنی بیماری دا نام ہے غیرت اس بیمار دی بیماری دا نام ہے بیزردین جندر شام جگر کھا گئی یہ کو کیا دے ہو اس بیمار دی بیماری دا نام چاہے دے 5 لاکھ بدماش دی بھیش بغیر گر کے دے ماں بہ بہ کے ٹر دی اللہ جتھے کوئی شبیر دمات میں وصلہ ہے کسے تکلیف ہی چاہے صحت دی دولت عطا اماد پیار دواستے جیڑی شبیر دی شہادت دے بعد نچھانت بیٹھی اے ویلا نہیں تری محنت تر لینا جو میں تری محنت کران تے تری ہائے تھی وے پڑھ نہیں جاننا حاضر بندے واسطے مجلس ہے تیری جوانی کی قسم ہے میں اس ماں دے پیار دا واسطہ دیتے ہیں جہدی ہاتھ دولت کربلا رہ گئی ہاتھ دولت شام رہ گئی شادی میں سمجھے سان خالی جھولی آئی ہیں خالی ولی بین جنہ کڑیتے نہیں عمر دراز فرما جنہ کڑیتے ماتمی پترتا فرما اللہ میرے بھائی نصیحت عطا فرما چاہتے سلیم دے بیٹے نو مالک صحت عطا فرما اے ذکر دا ثواب سائی و محنت خرچ نیاز لنگر طعام قائم حجت دربار پیش ہدیتاً جو ثواب حاصل ہوئے اس خاندان دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے اللہ ہی ذکر دا ثواب نہ دینا میں صغیرہ و طویلہ گناہ معاف فرما جوار معصومین بھی جگہ نیت فرما قبول پروشن منور فرما تحت نگاہ وسیع و مریض گناہگار ہیں تو کریم محتاج دعا ہیں خالی ہاتھ واپس خالی نہ لوٹے شادی دعائیں شرف قبولیت عطا اللہم صلی علی محمد آل محمد وعجل حاضری ہے بزرگان دا حکم ہے ہر سال میں اسے ٹائم پڑھے برحال امر دے پابند ہیں جڑے ویلے حکم کریں نوکری جو ہے کدیں کوشش نہیں کی جو ذکر چ نمبر لگن عبرت دے کٹھے دے قتل دی ساتھ ہے اتنا ہی پتہ لگ رہے جو قاتل کون